بابا چیخا مار کے رو دیا عرض کر دے کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے جدیاں کمائیاں جو میرے حصے مکے گئے عرض کر دے کملی والی آؤ میں کمان جو گا نہیں ریا کم نہیں کر سکتا ہاتھ کم دینے سنیا میں سنیا بیٹیاں تے بہنا پھوپھی آ جان نبی نے فرمایا خالی نہ بھیجیا جائے سونیا میریاں بیٹیاں ملنوں دیاں میریاں بہنیں دیاں پھوپھیاں ملنوں دیاں خالی کی میں بیج دے ماؤں ساری زندگی بندہ رہے کملی والے جدوں بیٹیاں ٹر دیاں یہ دیکھو نو پیسے لے کے بیٹیاں نو دے دینا یہ دیاں پھوپھو دے اپنیاں بہنوں نو دے دینا رو کے کہن لگا کملی والی آؤں یہ تسی کہن دے ہو اج تو بعد میں دیکھو نو کچھ نہیں مانگا گا انہاں کہہ کے بابا ٹر پہ آؤ میرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ محمدی عدالت فیصلہ سنی جاؤ میرے آقا اٹھ کے اس نوجوان دے قریب گئے او دے سینے دے مقام ماری آؤ مقام مار کے او دے گرے باؤں پکڑے آؤ اس ماں دا احسان تو دے سکنا ہے جڑی ماں نے تینوں 9 مہینے چاہی رکھیا اس باپ دا احسان دے سکنا ہے جنہیں سارا بچپن تینوں اپنے کندھے تے بٹھائی رکھیا اور تیرے کو لینا بوجھ نہیں چکیا جانا جنہ تیری ماں تے تیرے باپ نے تیرا بوجھ چکیا میری ملت دے نوجوانوں اللہ فرماتا ہے نہ دے احسانہ دے بدلے دے نہ دے احسان دے بدلے تے احسان نہ سمجھی تیرا کوئی احسان نہیں ہو اجے تو اپنی امی تے ابو دے احسانہ دے بدلے پہ ادا کرنا ہے ماما دے قدم چومن والے ہو تے گڑیاں تے لکھن والے ہو یہ سب میری ماں کی دعا ہے میں تینوں ابو دی شان سناواں اے توہاڈے لاہور دی 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدے کل تے توہاڈے پنڈ دے لوگ پتہ کی کہندے نے بندہ بڑا امیر ہے یہ ڈی ایچ ایچ پلاٹ 1 کروڑاں پتی ہے یہ مطلب جدے کل ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ امیر ہوندہ ہے کہ تیری میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے اے زمین آسمان تے معافی ہاں جو کوئی زمین آسمان دے درمیان تے پوری کائنات کٹھی کر لئیے نا جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے ایڈی امیر مائی ایڈی امیر مائی ایڈی امیر مائی کپڑے ساڑھے ابو دے تو ہوئے روٹی ساڑھے ابو دی پکاوے جتی ساڑھے ابو دی پالش کرے قدم ساڑھے ابو دے دوائے اور لاہوریوں میں نو سچی دو سے ہو وہ ایڈی امیر مائی جڑے بابے دی نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے اور جدیاں ماں بھی نوکریاں کرے اس بابے دی کنی کو شان ہے جدیاں ماں بھی نوکریاں کرے جے باپ دی عظمت ہوئے کنی آنا تے عید آگئی جے تھوڑے دن بعد عید والے دن ہی بیخ لے ہو تو ہڈا پورا نظام پورا عید والے دن نوے کپڑے پا کے عید منائے گا پر جنہ دے ابو ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان وال ٹر پڑھنا لوگاں قربانی کرن گھر وال جانا ہے کہ انہاں پھلاں دے شاپر پکڑ کے قبرستان وال جانا ہے قبرستان چ کسی ماں دی قبر تے روندے ہونا کسی باپ دی قبر تے روندے ہونا لوگاں عید منانی انہاں روندے ہونا وہ جنہیں قبرستان والے وچ عید والے دن رونے نا انہاں نے پوچھ ابو کی ہوتا ہے انہاں نے پوچھ ماں کی ہوتی ہے انہاں نے پوچھ بھی چھوڑے کی ہوتے ہیں اور پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں دکھ آ جان یاد ماں پہ ہی ہوندے سکھ آ جان یاد ماں پہ ہی ہوندے انہاں نے پوچھ ماں تے باپ دا بھی چھوڑا کی ہوتا ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں پہ مکی دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بشار اے مک جاندہ بھائی باپ مرے آئے باپ مرے آئے تے محمد بشار اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ
نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا روندیا کعبے دے اندر آ گئے سارا دل کملی والے کعبے بلوے کے روندے رہے عرض کی تھی انما اشکو بسی و حزنی للہ عرض کی تھی یا اللہ دکھ مامنو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے میں کنو سناؤں میں تینو سناؤنے آیا نوجوانو شام دا ویلا آ گیا چاچا میرا حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماند نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی پوچھے کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جاؤل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤں جا کے ابو جا دے سر کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لایا کہنے لگے بھتیجیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی لوگی انجنا مار دے آج کدے باپ زندائیوں دا لوگی ادھیوں سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میلاؤ اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جاؤن مالی اے جنہ باغاں دے مر جاؤن مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے اے مر جاؤن مالی پھر رب اونا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سارے ہاتھ چوک کے بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نظام پورا والیو میری ساری تقریر دے جملہ سنے ہوں انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا لکھاں وارث بھی باپ ٹر جائے تے بندہ بے وارث ہو جاندہ جائے اپنے لکھاں وارث بھی ہونا پہ ٹر جائے بندہ بے وارث ہو جاندہ ہے میرے قبیلی نے حافظ صاحب تے انہوں دے ابو فوت ہوئے میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے رو کے کہنے لگے آسی صاحب آج میں نو انج لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سائے کوئی نہیں رہا باپ ٹور جائے بندہ بے سایہ ہو جاتا ہے میری ملت دے نوجوانوں ہے حاجی حج کرن جا رہے نے اللہ سارے دے نصیبنچ کرے لکھاں روپیہ لگا کے جا رہے نے اتھے گرمی اتنی جا کے دوڑاں لگانیاں قربانی کرنی اتھے جا کے پہاڑاں تے دوڑاں لگان گے شیطانوں کینکریاں مار دے کئی آپ شہید ہو جاندے فوت ہو جاندے جدو حاجی صاحب آؤں گے نا واپس تو اڈے قریب لاہور ایئرپورٹ اتھے جا کے تے کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب سعودی عرب والے جڑا تو انو سنت دیتی ہے حاجی دی وہ سنت تے بکھاؤ کوئی سرٹیفکیٹ دیتا ہے کوئی گارنٹی کارڈ دیتا ہوئے تے لکھیا ہوئے حاجی صاحب تو اڈا حج قبول ہو گیا تو اسا لکھ روپے خرچ کیتے گرمیاں چا دوڑاں لائیاں بڑی محنت کیتی پردیس کٹ کے چلے تو اڈا حج قبول ہو گیا تو انو مبارک ہوئے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں ہو رہے قبول کہ نہیں ہے تے رب نو پتہ میں کر آیا یہ دا مطلب کعبے گیا حج کر آویں گارنٹی کوئی نہیں کہ قبول کہ نہیں پر تیرے میرے نبی نے فرمایا کعبے گیا حج کر کے آویں گارنٹی کوئی نہیں فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے
ابو دا چہرہ ویکھ، فرمایا قبول حج دا ثواب۔ او تو آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے آقا نے فرمایا انہوں 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 باری ویکھے، رسول کریم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو۔ فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین چ لکھیاں نا، میں تینوں تھوڑا جو نا دا مفہوم سناواں۔ اتنا بڑا اجتماع اس ویلے سینکڑوں ہزاروں بچے بیٹھے ہو، تسی نوجوان بزرگ بیٹھے ہو، تو ہاڑے جو کوئی ایک بندہ بھی پڑھیا لکھا میں اٹھ کے کہہ سکتا ہے کہ آسی صاحب میرے کو اس ویلے گارنٹی کارڈ میری جیب وچ کاغذ لکھے کہ رب میرے تے راضی ہے؟ کوئی ہے گارنٹی کسی کو کہ رب راضی ہے؟ کو پتہ ہے کسے نہیں نا؟ کیوں؟ ساڑھے کل پیمانہ کوئی نہیں، اسی ناپ کے تول کے گن کے کیویں دسی رب راضی ہے کہ ناراض ہے؟ پر میرے نبی نے کہ پیمانہ دیتا ہے، فرمایا جس ویرے تیرا اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب میرے تے راضی ہے کہ نہیں؟ فرمایا رضا الرب فی رضا الوالد۔ فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھی خدا ناراض ہے۔ ابو راضی ہے سمجھ تیرا خدا تیرے تے راضی ہے۔ میری ملت دے نوجوانوں لکھ باری نوازاں پڑے تے 10 حج کر آوے، جے او دا ابو گھر پہ روندا ہے نا تو دی ماں دی آنکھاں چو دی وجہ تو اترو نے، تے تیرا کعبے گیا حج کوئی نہیں قبول، تے تیریاں نمازاں تیرے منہ تے مار دیتیاں جاون گیاں، کیونکہ حقوق اللہ اللہ نے او تو ہی قبول کرنے جدو نال حقوق العباد بھی قبول عطا کر کے جائے گا۔ میں ہور آسان کر دے وہاں، جڑا رب دے تھوڑے رزق تے راضی ہو جائے نا، رب دی تھوڑی عبادت تے بھی راضی ہو جاندہ ہے۔ پر جدو بندیاں دی حق دی واری ہونی ہے، بڑے بڑے نمازی اتھے پھنس جانے نے، بڑے بڑے حاجی پھنس جانے نے، بڑے بڑے زہد تے تقوی تے مجاہدات والے پھنس جانے نے۔ کیوں؟ انہاں رب دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق تے ڈنڈی مار گئے، انہاں نے پھنس جانا ہے۔ تے انہاں دے حقوق جو جڑا سب تو پہلا حق ہے اور رسول کریم تو بعد ماں باپ دا حق ہے۔ میری ملت دے نوجوانوں، باپ کائنات دی ایسی عظیم ہستی ہے، میرے نبی نے فرمایا رب دی رضا باپ دی رضا وچے۔ اعلیٰ حضرت فاضل بریلی نے فتاوی رضویہ دے اندر احادیث لکھیاں، انہوں چک دا مفہوم سناواں۔ ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا، او دے کنا چا آواز آئی کہ سنیا مدینے کا نبی آیا جدے تے راضی ہو جائے، رب راضی ہو جاندہ ہے۔ میں واقعی سچی کہہ رہا جی والا سوف یعطیک ربک فترضی، جدے تے کملی والا راضی ہو جائے نا، او دے تے رب بھی راضی ہو جاندہ۔ میں جو بھی پڑھیا کرنا وہاں، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے، خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے۔ نوجوان نو خیال آیا ہوئے نہ تے رب راضی کرن تے راضی ہوئے نہ تے اللہ سمد بے نیاز ہے، قیامت نو عبادت قبول نہ کرے تے انہوں کون پوچھے؟ تے سوکھا کم کراؤں در یار راضی کر لما آپ پہ راضی ہو جائے گا۔ وہ نوجوان ٹوریا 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 مدینے آ گیا،
مدینہ طیبہ دی گلیاں چ پھرے تے آکھے اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے رامانو ملے پیادہ شہر ہے بس بلے بلے پیادہ شہر ہے بس بلے بلے او مدینے دی گلیاں چ انجے کما مدینے دی گلی ہے مشری دی گلی ہے پھلان دی گلی ہے مدینے دی گلی ہے ٹوریا ٹوریا جدو مسجد نبی دے دروازے چایا تے چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی قریب بلایا فرما کون او دی حالت ہے کہ کپڑے پھٹے نے پیران چ چھالے نے والا بھی چ دھوڑے سفر دے اثار نے کدھروں تھکے آیا ہے رسول کریم نے فرمایا کتوں آیا کہنے لگا جی ملک شام تو آیا میں نے محمد نال ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے او دیا چیخاں نکل گئی رو کے کہنے لگا کملی والے جلدی کری ذرا میرے تے راضی ہو جا میں سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے فرمایا سفران دا تھکے آیا ہیں تھوڑی دیر آرام کر کھانا کھا غسل کر کپڑے بدل پھر تیرے نہ گل کرنے انہیں آکھے سامان دا اعتبار کوئی نہیں میرے تے راضی نہیں ہو جاتے نبی کریم نے کلمہ پڑھایا مسلمان کر کے اپنی نگاہ نبوت نل او دے گھر چ جاتی ماری تے کملی والے اچانک پوچھ لیا نوجوانا جدو گھروں ٹریا سے تے تیرے گھر دا کی حال سی گھر والے ٹھیک سن نوجوانوں اج جڑے ویلے کئی مہینے دے بعد کر دی یاد آئی قدم پڑ کے چیخاں مار کے رون لگے پہ آؤ کہن لگا کملی والی آؤ ماں پیاں دی کلی اولاد جدوں گھروں ٹریا میری وڈیری جی ماں نے سینے لا لے آؤ اماں کہن لگی بے پترا جائی نہ تیرے باج تیری ماں مر جائے گی عرض کی تھی کملی والے وڈیرے جے بابے نے سینے لا لے آؤ ابو کہن لگے پترا نہ جامی پتر جوان ہونا ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندیاں پترا تیرے باپ گلوں تیرے باج نہیں دیا جانا پترا میں مر گیا میں نے جنازے نو کندہ کون دے گا پترا میں وڈیرا ہو گیا چھڑ کے نہ ہو جامی عرض کی تھی کملی والی آؤ او وڈیرے روندے رہ گئے میں انہوں روندے چھڑ کے مدینے آ گیا جدوں میں گھروں نکلی آؤں او دروازے جی کھلو کے میری کنڈ ویخ دے رہے عرض کی تھی کملی والا میں وڈیرے روندے چھڑے آیا ہوں جلدی کر میرے تے راضی ہو جاؤ میرے نبی دیاں کانجی اتھرو آگئے فرمایا نوجوانا واپس چلا جاؤ عرض کی تھی کملی والی آؤ میں تے تینوں راضی کر کے رب راضی کرنا آیا ہوں فرمایا جی دے ماں پہ روندے ہون او دے تے محمد راضی نہیں ہوں دے عرض کردہ کملی والے کی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیریاں نو روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے مدینے نامیاں میں راضی راضی فرمایا جا جا کے ماں پہ راضی کر میں ایک سبکن دوستانو عرض کر چلے میں پچھلی محفل تے بھی ہوں ماں دی شان نہ سنی تھے میں جملہ کہتے میں ہوں تو انہوں بھی کہنے لگا سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بے کے دعویٰ کر رہے ہیں جا زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا جب تو چاہنا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھوں دا بوسہ لے لیا کر یہ جیویں راضی ہونا جیویں راضی ہونا تو اویں کر لیا کر ویکھی تقدیر دے فیصلے تیرے حق کے جو جانا یہ جیویں راضی ہون کر لیا کرو آؤ نوجوانوں فجر دی اذان دا وقت قریب آ رہے میں تو انہوں ایک حدیث پاک دا مفہوم عرض کرا ایک دن ایک نوجوان میرے نبی دی کریم دی بارگاہ چاہیا تھے آ کے عرض کردہ یا رسول اللہ میں تواڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا حضور نے فرمایا جی بیٹا ان اللہ یأمر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیتا ہے میرے کریم نے فرمایا جی بیٹا دوستو انہیں آکھا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے توجہ ہے سارے کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا ہے میرے نبی نے انج کر کے دیکھیا کہ میری عدالت وچ ابو دی شکایت اشارت کر رہے ہیں بہت تیز تیز میری عدالت جب باپ دی شکایت میں تینوں باپ دی عظمت دسن آیا سا
پھر بھی رسول کریم نے فرمایا بیٹا دوستوں کی شکایتوں نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہوگی، میرے بچے نے، میں جدو اپنی کمائی لے کے آنا، کوئی تنخواہ لے کے آنا، تو میرے ابو جی میری کمائی جو حصہ رکھ لیندے نے، تو میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میں اپنی اولاد پالاں کہ ماں پہ پالاں، ابو نو بلاؤ تے کہو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ نبی کریم نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ انہاں دا گاؤں مدینے تو تھوڑی دور ہے، تے یا رسول اللہ انہاں دے ابو بڑے وڈیرے نے، میں جاننا۔ فرمایا جاؤ بابا جی نو مدینے بلا کے لے آؤ۔ اس صحابی گئے، جا کے دروازہ کھڑکایا، ایک وڈیرے جے بابا جی باہر آئے، لاٹھی ٹیک رہے، کمر جھوکی، جسم پہ کمب دے، پسینہ آئے پنڈے تے، باہر آ کے دروازہ کھولیا تے پوچھا جی تسی کون ہو؟ فرمایا بابا جی میں مدینے تو آیا، نبی پاک دا صحابی ہے، تو انہوں کملی والے مدینے پہ بلاندے نے۔ اچھا تسی نہیں سمجھے، میں تو انہوں آسان کرا، اے محفل چ نظام پورا والے ہو، اللہ کرے اگلی محفل تو آڑی ویچے عمرے دا ٹکٹ ہوئے، یا تسی کم محفل چ کسے چ ویکھیا ہوئے کسے دا عمرے دا ٹکٹ نکلے تو روندہ ہے۔ اے حاجی ہے گئے نا جنہ دی حاج دی درخواست منظور ہوئی، انہوں دے چاہ ویکھے سن، اور لوگاں نو مٹھائیاں بڑھ دے تے دیگاں پکا کے تقسیم کر دے سن، وہ کہندے سن سانو کملی والے بلائے، اور جنہوں 15 صدیاں دے بعد عمرے دا ٹکٹ تے حاج دا پیکج ملے، انہوں کملی والے بلایا تو انہوں چاہ چڑھ گئے نے، تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل بابا تے انہوں کملی والے مدینے پہ بلا دے، انہوں کنے کو چاہ چڑھے ہوئے۔ سیال کوٹی پنجابی زبان چاکھاں تے بابا پاؤندے پاری مدینے والی ٹور پیا تے نالے روے نالے لاٹھی ٹیکے تے نالے گلیاں چاکھے لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے۔ بابا ٹوریا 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 مدینے دی گلیاں چاہ گیا، آکے مدینے دی گلیاں دے بھوسے لیندے، ٹوریا ٹوریا جدو مسجد نبی دے دروازے چاہیا تے چوکھٹ پکڑ کے آکھے نا السلام علیکہ یا رسول اللہ۔ رسول کریم علیہ السلام نے بابے نو قریب بلایا، بابا قدمے بہ گیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا خدا دے عرشاں دے پرونے ہاں، پلے پاگ میرے سونے تساں بلائے، انہاں راواں تو صدقے جاواں جتھوں تہاڈا پیغام گیا، کملی والے غلام حاضر ہے، حضور حکم کیے۔ ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنو، نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کیتا، اشارہ کر کے فرمایا بابا جی یہ نوجوان کون ہے؟ بابے دی نگاہ جدو پتر دے چہرے تے پئی تو دیاں اکھاں چ چمک آ گئی تے ویکھ کے کہندا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے۔ نبی کریم نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا، اج نے تیری شکایت محمد دی عدالت چ لگا دیتی ہے۔ بابا تے ٹاواں مار کے رو پیا۔ اجے کملی والے تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ فرماندا مقدمہ بعد وچ سنیو تے فیصلہ بعد وچ کریو۔ اے بابا جدو اپنے گھروں نکلے نا مدینے والے، رستے چ آندیاں نے اپنے دل وچ اپنے پتر دے غم وچ شعر پڑھے نے، مرثیہ پڑھے آئے، اس بابے نو کہو کہ شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی عربی دے شعر پڑھے نے۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سونے وہ شیر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے، اور دکھڑے تے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہو گئی۔ رسول کریم نے فرمایا بابا جو شیر سناؤ، لو شیر سنو تے تقریر مکمل ہو گئی۔ پنجابی چ مفہوم عرض کرا، نوجوان بابے نے عرض کی دی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی، میں کعبے دے پردے پڑھ کے عرض کی تھی یا اللہ میں پتر دے دے، ادھی رات میں لٹ کے کعبے جاندہ رہے آؤ، کعبے دے پردے پڑھ کے دیواراں پڑھ کے روندہ رہے آؤ، عرضہ کردہ رہے یا اللہ میں ایک پتر دے دے، میرے بڑے پیدا سارا دے دے، عرض کی تھی یا اللہ ایک بارش دے دے، دنیں بھی روندہ رہے رات بھی روندہ رہے آؤ، اللہ دی بارگاہ چ دعا من کردہ رہے آؤ، منتا مندہ رہے آؤ، عرض کی تھی کملی والی آؤ، اللہ نے کرم کیتا ہے میں پتر دے دیتا ہوں، جدو یہ دنیا تھی آیا میری جان بن گیا، انہوں پہلی بار گودی جی اٹھایا، سنے آئے دا چہرہ بیکھیا، انج لگیا جی میں دوبارہ جوان ہو گیا، عرض کی تھی کملی والی آؤ، ساری رات دے سرانے بے کے گزار دا رہے آؤ،
سونے آئے ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا عرض کی دی کملی والی اے دا ہاسا میری زندگی بن گیا اپنے لبا چلک میں نکال کے اے دے منہ وچ ڈال دا رہا اے جو جو جوان ہوندا گیا میریاں صدراں جوان دیاں گئیاں او بھی ویلا آ گیا اے دے وال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزان آ گئی آج جو ویلا آ گیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کر دائے رو کے کہن لگا کملی والی آؤ دسو میرے پتر نے کی شکایت کی دی ہے فرمایا تیرا بابا پر تیرا بیٹا کہندا آئے میرا ابا میرے کلوں پیسے لیندہ آئے میرے ابو نو منع کرو میرے کلوں کچھ نہ لیا کرے بابا چیخا مار کے رو پیا عرض کر دے کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے جدیاں کمائیاں جو میرے حصے موکے گئے عرض کر دے کملی والی آؤ میں کمان جو گا نہیں ریا کم نہیں کر سکتا ہاتھ کم دینے سنے میں سنے آئے بیٹیاں تے بہنا پھوپھی آ جان نبی نے فرمایا خالی نہ بھیجی آجے سونیا میریاں بیٹیاں ملنوں دیاں میریاں بہنیں دیاں پھوپھیاں ملنوں دیاں خالی کی میں بیج دے ماؤں ساری زندگی بندہ رہا کملی والے جدوں بیٹیاں ٹر دیاں یہ دیکھو نو پیسے لے کے بیٹیاں نو دینا یہ دیاں پھوپھو تے اپنیاں بہنوں نو دینا رو کے کہن لگا کملی والی آؤ یہ تسی کہن دے ہو اج تو بعد میں دیکھو نو کچھ نہیں منگا گا انہاں کہہ کے بابا ٹر پہ آؤ میرے آقا نے فرمایا بابا ذرا ٹھہر جاؤ محمدی عدالت فیصلہ سنی جاؤ میرے آقا اٹھ کے اس نوجوان دے قریب گئے او دے سینے دے مقام ماری آؤ مقام مار کے او دے گرے باؤں نہ پکڑے آؤ میرے آقا نے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والے آؤ محمدی عدالت فیصلہ انت و مالک لی کا فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی بابے دی فرمایا جی میں تو بابے دا تیرا مال بھی تیرے باپ دا ہے فرمایا تو باپ دے حصے نہ نکال اپنے ابو کو اپنا حصہ مانگیا کر کہ تو آپ اس بابے دا حصہ ہے تو آپ اس بابے دا حصہ ہے میری ملت دے نوجوانوں اللہ نے ماں تے باپ نو عظمت عطا کی تیاں کہ انہاں دے چہرے دی زیارت کی تیاں عبادت ہو جاتی لا اقسم بہذا البلد فرمایا میں نو قسمی اس شہر مقدس دی اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے او دی دو وجہ ہو دیا کہ اللہ جس چیز دی قسم اٹھا رہے اللہ اس چیز دی عظمت او دی بلندی او دی مقام اللہ دسنا چاہ رہی ہے کہ وہ کتنی بلند مقام چیز ہے کہ اللہ ہو کہ وہ دی قسم اٹھا رہے ہیں اور دوسری وجہ ہوتی ہے کہ اللہ قسم اٹھا کے جڑی گل کرن لگے اللہ اس گل دی اہمیت انہوں دسنا چاہتا ہے کہ کتنی اہم بات ہے کہ اللہ بھی قسم اٹھا کے بات کر رہی ہے اسی قسم اس بات پہ اٹھانے ہیں کہ کوئی ساڑھی بات ہے یقین کر لوے درسیاتی ابتدائی کتاباں دے طالب علم نو بھی پتہ ہے کہ قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کا نوازتے کسی معتبر تے معزز چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے اسی قسم اٹھانے اللہ دی کلام اللہ دی تاکہ لوگ ساڑھی باتیں یقین کر لیں مگر وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا اللہ نہ لو تے سچائی کوئی نہیں پھر رب کیوں قسم اٹھا رہے ہیں تو اللہ قسم اٹھا کے دسنا چاہتا ہے کہ میں جدی قسم اٹھا رہے ہیں وہ کتنی معزز چیز ہے وہ کتنی معتبر ہے ان آیات ہے کہ اللہ نے 3 قسمہ اٹھائیاں اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد منو قسم اس شہر مقدس دی شہر دا نام نہیں لیا بعض علماء نے فرمایا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی بعض نے فرمایا مدینہ المنورہ دی قسم اٹھائی شیخ محقق علامہ عبدالحق محدث دلی فرما دنے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے
شیخ محقق نے فرمایا قسم تے مکے دیئے پر افضل مدینہ ہے بھئی افضل تے وہ جگہ ہونی چاہیے جی دی رب قسم اٹھاوے فرمایا قسم رب نے مکے دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے پوچھے دی وجہ کی یہ فرمایا وجہ اگلی آیت مبارکہ چے ہن پڑھیے قرآن بھائی اللہ نے رشاد فرمایا اِلَّا عَلَى بَيْتِ وَضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ پروردگار نے فرمایا مکہ دی اندر کعبہ آئے کعبے دی وجہ تمہیں مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دیا لکھیا مقام ابراہیم دی وجہ آئے پروردگار نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَّكَانِ ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام ابراہیم دی بڑی عظمت ہے یہ دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دیا لکھے آؤ صفات مروہ دی وجہ آئے فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ فرمایا صفا مروہ اللہ دیا نشانیاں نے انہاں دی وجہ تو مکہ دی قسم نہیں اٹھا رہے آؤ عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا کملی والیا انہاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسماں چکنیاں پہ گئیں قسم تے مکے دیئے پر وجہ کی یہ کملی والے نہ گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے وجہ کملی والے نوجوانوں اتنا کملی والے دا شہر ہے نا اللہ نے تو قرآن فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا میں نے قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے او دا سم زمین تے لگ دے فرمایا وچ دھوڑ دے ذرے اٹھ دے نے میں نے انہاں ذریاں دی قسم ہے اللہ فرماتا گھوڑا دوڑ دے او دے ساماں تے جڑی ہوا آندی تے جاندی ہے اللہ فرماتا میں نے ہوا دی قسم ہے اللہ فرماتا گھوڑا دوڑ دے او دا سم پتھر نہ لگ دے بچو چنگیاڑی اڑ دیئے اللہ فرماتا میں نے اس چنگیاڑی دی قسم ہے یا اللہ اکبر ہو کے تے گھوڑے تے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں یہ او گھوڑے نے جنہیں تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے عرض کی تھی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا اللہ نے رجاب فرمایا فالعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیران نال پیران دا تعلق گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھے او دا تعلق محمد نال قسمہ چکنیاں پہ جاندی میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا فرمایا میں نے اس گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم جدے تے محمد دا صحابی بہ جائے نظام پورا والیو جیڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگ دیئے اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہو بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا لیے او بندہ بولے سبحان اللہ تے جے انہاں دیاں پیران دیاں توڑاں دی عظمت ویکھنی توجہ ہے سارے دی ایک دن جبریل ملنا ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام نو گھوڑی تے بیٹھ کے تے سامری جادوگر ایک درخت دے پیچھے چھپ کے ویکھے انہیں ویکھیا کہ جتھے جتھے جبریل دی گھوڑی دا پیر لگ دے نا اتھے نیچے تو سبزہ اگ پیندے جدو جبریل چلے گئے نا تے سامری جادوگر نے جتھے جبریل دی گھوڑی دا پیر لگا سی نا اتھو تھوڑی جی مٹی اٹھا لے ادھر حضرت موسیٰ کلیم علیہ السلام کوہ دور تے 40 دن اتقاف کرن چلے گئے پچھو سامری نے کو سونے دا بچڑا بنایا گائے دا بچہ بنا کے نا تے اپنی قوم نو کہنے لگا جے میں اس گائے دے بچے نو زندہ کر دے ماں وہ کہنے لگے کہ اسی پھر دی پوجا کرا گے
انہیں جبریل دی گھوڑی دے پیر دی دھوڑ چھپا کے تے اس بچڑے دے منہ چ ڈالی تے وہ زندہ ہو گیا. موسیٰ کلیم 40 دن بعد قوم میں چاہے تے آپ نے ویکھا تے قوم بچڑے دی پوجا پہ کرے. عرض کیتی یا اللہ یہ سونے دا بچڑا زندہ کیوں ہو گیا؟ اللہ نے فرمایا سونےاں چھامری جادوگر نے جادو نہیں کیتا بلکہ جبریل دی گھوڑی دے پیر دی دھوڑ لے کے دے منہ چ ڈالیے تے او زندہ ہو گیا. حضرت امام یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرما دینے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ نے جبریل نو محمد دی خدمت لی پیدا کیتا ہے. میں نو سچی دسیو نظام پورا والیو وہ جڑا محمد دی خدمت لی آیا ہے وہ دی گھوڑی دے پیران دی دھوڑ دے ذریعہ وچ زندگی ہو سکتی ہے تے جدے قدم جبریل چومدا ہے محمد دے پیران دی دھوڑ چ زندگی نہیں ہو سکتی. اس کملی والے دے پیران دی دھوڑ دے پھر کیا کہنے اتھے تے جبریل دی گھوڑی دے پیران دی دھوڑ نہیں مان اتھے تے کملی والے دے صحابیاں دے گھوڑیاں دے پیران دیاں دھوڑاں دیاں رب قسمہ چک دے تے جڑی دھوڑی محمد دے قدمہ دی ہوئے. اعلیٰ حضرت نے دا ترجمہ جے فرمایا آپ ارشاد فرما دینے کھائی کھرے آن خاکے گزرے کی قسم کھائی کھرے آن خاکے گزرے اے گزرے اس گفے باقی حرمت پہ لاکھوں سلام. وہ جڑی مٹی میرے نبی دے قدمہ دا بوسا لے لے اس مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چکے تے جنہ دا متھا ہی نبی آپ چومے. مٹی نبی دے قدم چمے تے رب قسم چک لے تے جنہ دا متھا نبی چمے انہاں دیاں کیا شانہ سیدزادے بیٹھے نے اور جنہ دا متھا ہی کملی والا آپ چمے انہاں حسنین کریمین دے پھر کیا کہنے. نوجوانوں اللہ نے قرآن چی یار دی پیر دی مٹی دی قسم اٹھائی. اگلی گل کریے. ایک دن میرے نبی مدینے دی گلی چے جا رہے صحابہ دائیں بائیں حیرت نہ ویکھ رہے. میرے کریم نے فرمایا خیرے عرض کیتی یا رسول اللہ کسے دے رون دی آواز آندی ہے رون والا نظر نہیں ہو رہا. میرے نبی فرمایا میں دساں کون روندا ہے؟ جی سونا. فرمایا دو انسان نہیں رو رہے. فرمایا مدینے دی گلی تے دو پتھر پہ روندے نے. سنیا کیوں روندے نے؟ فرمایا ایک پتھر رو کے دوسرے نو پہ آکھ دے بیلیا ہٹ جا جاندی واری یار دے قدم تو چومے سن آندی واری میں نے چوم لین دے. پتھر پتھر جڑے یار دے قدمہ نو چومن لے ترس دے. اگلی گل کر دے ماں. ایک دن میرے نبی ایک ہاؤس دے کنارے وضو کر رہے کولو ابو جہل دا پتر اکرمہ گزریا تے اکرمہ ویکھ کے کہنے لگا محمد نبی ہیں؟ فرمایا جی. کہنے لگا سچا؟ فرمایا سچا. کہنے لگا جی نبی ہے نا دیکھو معجزہ وکھا. نبی پاک نے فرمایا تو سی دسو کی ویکھنا ہے؟ انہیں ہاؤس دے دوسرے کنارے ویکھیا اتھے پتھراں دا ڈھیر لگیا. کہنے لگا محمد کدے او پتھر نو بلاوے نا او پتھر پانی تے تیر کے تیری بارگاہ جاوے تیرا کلمہ پڑھ کے مڑ واپس جاوے تے میں تیرا کلمہ پڑھ لواں گا. انی دیر تے حضور وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے. حضور نے ادھر ویکھا تو تے کافی پتھر. حضور نے فرمایا اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے؟ کہنے لگا او نبی پاک نے اس پتھر والی اشارہ کر کے پوچھا او اجے بلایا نہیں. فرمایا او تو پتھر پانی تے ٹر پیا تے کہندا جی میں آیا جے میں آیا جے میں آیا جے. شاہ جی میں نے جب پڑھیا کرنا او پتھراں تو کلمہ بڑا جاندہ ہے تے سکیاں کھجوراں اگا جاندہ ہے. او پتھراں تو کلمہ بڑا جاندہ ہے تے سکیاں کھجورا اگا جاندہ ہے. اوڈ بیڑے ترا جاندہ ہے. اوڈ بیڑے ترا جاندہ ہے. اوڈ بیڑے ترا
جاندا ہے چل قبر چ ویکھیو ڈبے بیڑے ترا جاندا ہے کہ گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو گل میں جیڑا کمائی تے پلدا ہاتھ نہیں مار رکھے جیدہ لنگر مدینے ہوندہ ہاتھ کھڑا کر کے مل کے بلند آواز نہ پڑھو او پتھراں گل میں تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے تے گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو گل میں پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے ان تیسری آیت چ اللہ نے دو قسمیں ہو چکی ہیں اللہ نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدَ تیسری آیت چ اللہ نے فرمایا مینو قسم والد دی تے قسم مولود دی یہ والد کون ہے رب دا تے والد ہی کوئی نہیں لم یلد ولم یولد او دا تے والد ہی کوئی نہیں باپ ہی کوئی نہیں پھر رب قرآن چ کہندا ووالد فرماندا مینوں قسم باپ دی آکھے عرشاں والیا تیرا تے باپ کوئی نہیں قسماں کدیاں چکنا ہے رب نے دسیا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے ابو دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری یہ دا رب بھی حیا کردا ہے آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے ہونے ہی وانڈ ہو جانی آج میری ملت نوجوانوں نظام پورا والیو قرب و جبار تو آنے والیو الف لام دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو پورے قرآن کے اندر رب نے ماں دی شانہ تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چا رب نے کدھر ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چا فرمایا ووالد منو قسم باپ دی قسم منو سچی دا سارا جگ رب دیاں قسمہ چکے رب تیرے میرے باپ دیاں قسمہ چکے اللہ دا سے ایسا ابو دا حیا کریں ایدے چٹے والا دا رب بھی حیا کردہ ہے اپنے باپ دا حیا کریں میری ملت نوجوانوں آج نوجوان سمجھ دینے میرا سب تو بڑا دشمن ہی میرا باپ ہے وہ جڑا باپ پوری زندگی تیرے واسطے سعودی عرب تے پردیساں جو گزار آیا پتر جوان ہو کے پوچھتا ہے ابو جی تو سا میرے لکھی تھا کیے اس باپ دا ہارٹ اٹیک ہو جاندہ ہے کہ انہوں کلیجہ پھٹ جاندہ ہے کہ پترہ تیرے واسطے میں اپنی جوانی قربان کر چھڑی تو میں نے عجب بھی پوچھنا میں تیرے واسطے کیتا کیے پر آذرہ قرآن پڑھئے تے قرآن انہ دیا شانہ کی بیان کر رہے آئے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں اپنی امی تے ابو نال جنہ پیارے انہوں اچھا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ
وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. قرآن مجید دے مختلف مقامات تو میں 5 آیات پڑھیاں. انہاں 5 آیتاں چ رب نے ماپیاں دی شان بیان کیتی تے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو.